والصلاة والسلام على سيد الإنس والجان. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. الآية. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام سامعین کرام، اسلامی مہینہ وچوں کل یا پرسوں اس مبارک مہینے دی ابتدا ہوندی پئی ہے جس مہینے نو رمضان المبارک دے مقدس عنوان اور نا نال یاد کیتا ویندا ہے۔ امام الانبیاء والمرسلین خاتم النبیین صلی اللہ علیہ وسلم دی یہ عادت مبارکہ ہے کہ شعبان دے مہینے دے آخر وچ صحابہ کرام نو جمع کر کے رمضان المبارک دے فضائل بیان فرمینے ہن تاکہ میری جماعت دے اراکین ساری جماعت دے ممبر آون والے این مبارک مہینے دے استقبال واسطے بھرپور تیاری کر گھنن انہاں دے سامنے شان تے مقام آ ونجے۔ چنانچہ او نسبت نال رمضان المبارک دے چند فضائل بھی عرض کرنے اور رمضان المبارک دا او مہینہ جیرے مہینے دے اندر رب العالمین نے قرآن پاک نازل فرمایا ہے، جیرے قرآن دی صفت الفرقان۔ رمضان شریف دے اندر
قرآن پاک دے نازل ہون دا تذکرہ کریندے ہویا نال اللہ صفت ذکر کیتی ہے الفرقان، حق تے باطل دے درمیان فرق کرن والی کتاب۔ اور ایو رمضان المبارک دا مہینہ ہے کہ جڑے مہینے دے تقریباً 17 رمضان نو کفار مکہ اور مٹھی بھر مسلمانہ دے درمیان بدر دے مقام تے او تاریخی معرکہ ہویا ہے جیرے غزوہ بدر نو اللہ کریم نے فرقان دے نال یاد فرمایا ہے کہ جیری دیوار او معرکہ تھیا ہے او یوم الفرقان حق تے باطل دے درمیان نکھیڑا کرنا لی دیوار آئی ہے۔ جڑے اصحاب پیغمبر نے غزوہ بدر دے اندر شرکت کیتی ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے اللہ کریم دے حکم نال اعلان فرمایا اعملوا ما شئتم قد غفرت لکم، اے بدری صحابہ اللہ پیا فرمیندہ ہے جو مرضیاں دے کر دے رہو میں اللہ کریم تواڈی غلطیاں معاف کر چھوڑیاں نا۔ تے اے غزوہ بدر بھی اون مہینے دے اندر تھی ہے جرا مہینہ ہے رمضان المبارک۔ تریجی گل، سال دے 11 مہینے نہ رات وچ پابندی ہے نہ دن وچ پابندی ہے بندے مسلمان واسطے حلال کھاون دی۔ حلال مال بندہ کھاونا چاہے، حلال مال بندہ پیونا چاہے، سال دے 11 باقی مہینہ دے اندر مسلمان مومن واسطے کوئی پابندی نہیں، لیکن رمضان المبارک دے دیواراں وچ ایک مومن مسلمان واسطے حلال کھاون تے بھی پابندی ہے، حلال پیون تے ہی پابندی ہے۔ سوال اے پیدا تھیا کیوں؟ اے راز بھی اج بیان کرنا ہے۔ اللہ کریم ایک مومن بندے نو بکھا کیوں دیکھنا چاہتا ہے؟ اللہ کریم ایک مومن بندے نو تسا کیوں دیکھنا چاہتا ہے؟ اس وچ راز کہہ رہا ہے۔ چلو بکھ بھی دیکھنی ہے، تس بھی دیکھنی ہے، 1 گھنٹے دی 2 گھنٹے دی 1 نہار دی 2 نہیں اکھے نہیں، پورا مہینہ اللہ کریم ایک مومن نو مسلمان نو رمضان المبارک دے نہاراں وچ بکھا رکھ کے تسا رکھ کے حاصل کے کرنا چاہتا ہے۔ راز کے شریعت وچ او راز بھی عرض کرنا ہے۔ قرآن پاک دا بھی انداز نال نال بیان ہو سی، آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی نال نال بیان ہو سی، جی میں آپ صلی اللہ علیہ وسلم بیان کریں دے ہن شعبان دے آخر وچ فضائل، او انداز بھی نال نال سن دے ہوئے ہے۔ پہلے قرآن پاک دا انداز فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون ایام معدودات فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر۔ اے ایمان والو تواڈے تے روزے فرض کیتے گئے جیویں تواڈے تو پہلی امتاں تے روزے فرض کیتے گئے ہن۔ اللہ کریم روزے فرض کرن دا راز کہہ رہے
اکے ایک راستہ ہے لعلکم تتقون، تاکہ تساں اللہ کریم دی نافرمانی کولو بچ ونجو۔ رمضان المبارک دا مہینہ ہر سال یاد کراون واسطے آندا ہے کہ ایک مومن مسلمان نو اللہ کریم دی نافرمانی نہیں کرنی چاہیے۔ اللہ کیویں یاد دہانی ہونی ہے؟ آکھے رمضان المبارک دے دیوار وچ مومن بندہ ہے، مسلمان بندہ ہے، حلال مال سامنے موجود ہے، کھاون دی حلال شے سامنے موجود ہے، پر مومن بندہ استعمال نہیں کریندا۔ کمرہ بندے، مکان بندے، دیکھن والا بندہ بھی نال ہور کوئی نہیں، جے کھا گھنیا پی گھنیا کینوں پتہ بھی نہیں لگنا کہ نہیں یار بد کمرے وچ روزے دی حالت دے اندر حلال شے میں نہیں کھاونی، روزے دی حالت دے اندر حلال شے نہیں پیونی، راز کے رہ کیوں کھاندا تے پیندا نہیں؟ حلال جو اللہ کریم نے تیرے واسطے بنائیے، اکھے روزے دی حالت یہ تاں نہ کھاندا باقی ساری دنیا نہ دیکھ دی پئی ہوے، اللہ کریم دی ذات تا دیکھ دی پئی ہے۔ یہ جذبہ تا پیدا کرنا ہے۔ جیرے ویلے رمضان شریف دے مسئلے مکمل ہوئے نال اللہ کریم نے گاڑھویں آیت نازل جا فرمائیے، رب العالمین دی لا ریب کتاب سورت دنا سورت البقرہ، رب العالمین فرمائن وَلَا تَأْكُلُوا أَمْوَالَكُمْ بَيْنَكُمْ بِالْبَاطِلِ وَتُدْلُوا بِهَا إِلَى الْحُكَّامِ لِتَأْكُلُوا فَرِيقًا مِّنْ أَمْوَالِ النَّاسِ بِالْإِثْمِ وَأَنْتُمْ تَعْلَمُونَ۔ رمضان شریف دا مسئلہ مکمل ہوئے تے نال اللہ کریم نے جا فرمایا ایک دوجے دا مال حرام طریقے نال نہ کھادا کرو۔ مفسرین کرام حیران ہو گئے کہ مسئلہ رمضان دا چلدا پیا ہے تے نال اللہ فرمائے حرام طریقے نال مال نہیں کھاونا، تے غلط کیس کر کے حاکمہ تے حکامہ تے حکمرانہ دی خدمت دے اندر انہاں کیساں نو نہیں گھن ونجنا تاکہ تساں ایک بندہ دے حصہ دا مال وچوں کھا گنو۔ لوگاں دے مال کھاون واسطے غلط کیس پیش پہ کرے دے حکامہ دے درباراں وچ، فرمایا نہیں اس حرام مال کھاون تو بھی بچو۔ اللہ کریم راز کرے گل سمجھ نہیں آئی، اکھے رمضان شریف دے مہینے دے اندر روزے دی حالت وچ حلال کھاونا من ہے تے باقی 11 مہینہ دے اندر حرام کھاونا من ہے۔ ویسے تا رمضان ہی حرام کھاونا من ہے، کوئی یہ تنا کہ بھئی حرام نال بندہ افطاری بھی کرے تے حرام نال بندہ روزے بھی رکھے ہی نہیں، یہ تا ایک اشارہ بیٹھا عرض کرنا تقریری انداز وچ۔ رمضان شریف دے مہینے دے اندر روزے دی حالت دے اندر حلال کھاونا من ہے، کیوں جو اللہ کریم دیکھدا بھی ہے میں اللہ دی نافرمانی نہیں کرنی، تے رمضان شریف تو علاوہ باقی 11 مہینہ دے اندر حرام کھاونا من ہے۔ اس ویلے بھی بندہ دل دے اندر اے توجہ رکھے اور کوئی نہ دیکھدا بھی ہوے، لیکن انی اخاف اللہ رب العالمین، میں اللہ کریم تو ڈردا جڑا رب العالمین ساری دنیا تو شے لک ونجے لیکن اللہ کریم تو دا نہیں لک سکدی۔ حضرت لقمان نے اپنے پتر نو نصیحت کیتی ہے، رب العالمین نے سورۃ لقمان دے اندر منظر سنایا ہے، رب العالمین دی لا ریب کتاب تے سورۃ لقمان میرے سامنے کھلی ہوئی ہے۔ اپنے پتر نو فرماون لگے، پتر یا بنیا انہا ان تک مسکال حبت من خردل فتکن فی صخرت او فی السماوات او فی الارض یات بها اللہ
ان اللہ لطیف خبیر۔ سورۃ لقمان 21 آیت نمبر 16 میرے سامنے کھلی ہوئی ہے۔ چار طریقے ہوندے نے کہیں شے دے لکن دے، یا تا شیطان لک سکدی ہے جو بالکل باریک ہوئے انسان دی نظر وچ وی نہ آ سکے، تا شے لکویں دی ہوندی ہے۔ تے دوجی صورت ہوندی ہے پردہ بہوں سخت آونجے سامنے، بہوں قرارا تے ڈاڈھا پردہ آونجے کہیں شے دے سامنے، تاویں بندے نو نظر نہیں آ سکدی۔ تے لکن دی تریجی طریقہ تے انداز تے صورتوں دیے شے بہوں زیادہ پرے ہوئے تاویں لکویں دی ہوندی ہے، بندہ دیکھ نہیں سکدا۔ تے چوتھی صورت ہوندی ہے اندھارا بہوں زیادہ ہوئے تاویں شے بندے نو نظر نہیں آ سکدی۔ حضرت لقمان فرماون لگے اے میرے پیارے پوتر، اے جڑے چار طریقے ہوندے کہیں شے دے لکن دے، اللہ کریم دے سامنے چار طریقے کم نہیں آونے۔ نمبر 1، انہا ان تک مسکال حبت من خردل، اگر رائی دا دانا بھی کیوں نہ ہویا جرا بالکل باریک ہوندا ہے او بھی اللہ کریم تو لکا ہویا کوئی نہیں۔ نمبر 2، فتکن فی صخرۃ، ہووے رائی دا دانا بالکل باریک بالکل باریک بالکل باریک ہووے پتھر دی چٹان دے اندر جدا پردہ بھی بڑا سخت ہوندا ہے۔ اے اٹاں دی دیوار بنی ہوئی ہے تے پرو مینو کچھ نظر نہیں پیا آندا، تے جیڑی شے چٹان وچ بد تھی گئی او مینو کیویں نظر آونی ہے۔ لیکن رائی دا دانا ہووے تے ہووے بھی چٹان دے اندر، تے او فی السماوات، یا ہووے رائی دا دانا آسمانہ دی بلندی وچ بھی کیوں نہ ہووے، پرے بھی کیوں نہ ہووے، او فی الارض، یا زمین وچ لکا ہویا کیوں نہ ہووے جتنا اندھارے ہی اندھیرے ہوندے۔ فرمایا یات بے اللہ، بھاویں شے بالکل باریک ہووے، بھاویں پردہ بہت سخت ہووے، بھاویں شے بالکل دور ہووے، بھاویں اندھیرا بہت سخت ہووے، اللہ کریم وت بھی انہوں گھننا سی۔ اللہ کریم تو تا شے لکی ہوئی نہیں۔ ان اللہ لطیف خبیر، اللہ کریم باریک بینے، باریک تو باریک شے نو بھی دیکھن والا ہے تے ذرے ذرے دی بھی خبر رکھن والا ہے۔ رمضان المبارک دے مہینے وچ بندہ حلال استعمال نہیں کرے دا روزے دی حالت وچ، اس نیت نال نہیں کرے دا جو اللہ مینو دیکھدا پیا ہے، تے باقی 11 مہینہ وچ حرام استعمال کرے نے ہویا، اے بندہ دل وچ دھیان رکھے اللہ کریم دی ذات مینو دیکھدی پئی ہے۔ اللہ اللہ، ان اللہ لا یخفی علیہ شیء فی الارض ولا فی السماء، آسمانہ وچ کوئی چیز ہوئے تاوی اللہ کریم تو لکی ہوئی نہیں، تے زمین دے اندھیرے وچ کوئی شے ہوئے تاوی اللہ کریم تو لکی ہوئی نہیں۔ ایک تا اے جذبہ پیدا کرنے واسطے رمضان آئے تاکہ مسلمان دی خوراک سال دے 12 مہینے وچ حلال ہونی چاہیے۔ سادہ کے حال بن گیا ہے، حرام کھاونا تا اپنی جاتے رہ گیا، مکان بھی حرام دے پیسیاں نال، بنگلے بھی حرام دے پیسیاں نال، کوٹھیاں بھی حرام دیاں دولتاں نال، تے بارو تختی لگی کھلوتی ہاذا من فضل ربی، چیز حرام دی استعمال ہوئی کھلوتی ہے تے بندہ اللہ دا فضل سمجھی بیٹھا ہے، حالانکہ اے اللہ دا فضل نہیں، اللہ دی ناراضگی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے ایک بندہ لمبے حد گر گر اللہ کریم دے سامنے دعائی منگدا ہے، اللہ مہربانی کر میری دعا قبول کر، یا رب یا رب یا رب، رب رب کر کے سڑے دے۔ آپ صلی اللہ علیہ
وسلم فرمیندے ملبسہ حرام مشربہ حرام ماکلہ حرام غزی بالحرام انا یستجاب لہ. بندے دا لباس حرام دے، بندے دی خوراک حرام دیے، بندے دے پیون دیاں چیزاں حرام دیاں، تے جیندا لباس حرام دا، کھاونا حرام دا، پیونا حرام دا، انا یستجاب لہ. اس بندے دی دعا اللہ کیویں قبول کرے؟ لوگ روندن استاد جی گھر وچ بڑی پریشانی ہے، بد سلوکی پہ گئی ہے گھر دے اندر، بھرا دا بھرا نال دل نہیں پیا رلدا، اولاد اپنے والد دی فرما بردار نہیں رہی، بیوی اپنے خاوند دا آکھا منن واسطے تیار نہیں، وڈیراں دی چھوٹاں تے شفقت نہیں رہی، چھوٹاں دا وڈیاں واسطے احترام باقی نہیں رہیا. جڑے ویلے سارا ماحول اے جیاں بن ونجے جتنا حرام دی کثرت ہوے اتھا رب کعبہ دی قسم اللہ دیاں برکتاں کدی بھی نہیں آ سکدیاں. آپ اپنی اداؤں پہ ذرا غور کریں، ہم اگر عرض کریں گے تو شکایت ہوگی. کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. حکمت رمضان سبق دیون واسطے آیا ہے کہ بندے دی ساری زندگی حرام تو پاک ہونی چاہیے. تے دوجا رمضان دا مہینہ ہے سبق دیوان آیا ہے. آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا رمضان دا مہینہ شہر الصبر، اے صبر دا مہینہ ہے، حوصلے دا مہینہ ہے، برداشت کرن دا مہینہ ہے. عجیب گل ہے مضمون چلدا پی ہے جہاد دا. احباب نے ذہن حاضر رکھنا ہے. کلام مقدس وچ مضمون چلدا پی ہے جہاد دا. اللہ دے رستے تے جہاد کرو، نکلو میدان دے اندر. تے درمیان وچ اللہ فرمائے روزہ دی پابندی کرو. گل سمجھ نہیں آئی اللہ اے کیڑا راز ہے؟ جہاد دے مسئلے بیان کرینیاں رمضان شریف دے روزہ دا ذکر تاں کیتا ہے کیونکہ روزے دے اندر بھوک برداشت کرنی ہوندی ہے، روزے دے اندر پیاس برداشت کرنی ہوندی ہے. اللہ راز چا سمجھائے جے کر تسا اپنے گھر دے اندر رہ کے بھوک تے تس برداشت نہیں کر سکدے، کدی تسا میدان جنگ دے اندر بھوک تے تس برداشت نہیں کر سکنی. اے راہ اللہ ایک ہی میں گل ہے. مسئلے جہاد دے چل دے بیان تے رمضان دے مسئلے شروع کر دیتے نا کہ میں اللہ تانوں ٹرین کرنا چاہنا کہ گھر دے اندر رہ کے مشق کر گنو، ٹریننگ کر گنو کہ بھوک کیویں برداشت کریں دیے، پیاس کیویں برداشت کریں دیے. کیونکہ جنگی حالات وچ راشن گھٹ ہو سکدا ہے، راشن ختم ہو سکدا ہے، سامان رسد بند ہو سکدا ہے. ایویں نہ ہوے دیوار دو واسطے فاقہ ونجے تے بے چین ہو ونجو. پورا مہینہ میں اللہ تہاڈی ٹریننگ کراونا چاہنا تاکہ دشمن دے مقابلے دے اندر بھوک بھی برداشت کر سکو تے پیاس بھی برداشت کر سکو. اے دوجا راز. تریجا راز شہر الصبر، صبر دا مہینہ ہے. جے تونی بندے تے اپنے اتے مشکل نہ آوے او تونی دوجے دی مشکل دا احساس بندے نو نہیں تھیندا. اللہ تریجا راز اے بھی سمجھاونا چاہتا ہی مسلمان بندے نو جیرے بندے بھوک کدی نہ ڈٹھی ہوئے انہوں کے پتہ لگ سی جو بھوک کیویں ہوندی ہے. جے بندے پیاس کدی نہ ڈٹھی ہوئے زندگی دے اندر انہوں کے پتہ لگنا ہے کہ نالا لا پڑوسی کیویں پیاس دے اندر ہے. تے ایو بھوک تے پیاس دی احساس دوجاں دے دیواون دا جذبہ پیدا کرن واسطے رمضان المبارک دا مہینہ آیا ہے.
ہے تاکہ دل وچ احساس پیدا ہوئے اگر اج میں رج کے کھاندا پیاں رج کے پیندا پیاں ہائے کاش نال والے جڑے میرے پڑوسی ہن پتہ نہیں انہاں تے کہ پئی گزردی ہو سی اللہ اللہ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا بنی اسرائیل دی ایک بی بی بڑی گناہگار بڑی سیاکار اللہ دی بڑی نافرمان جہاں کردار بھی بالکل غلط آئی گھر وچوں باہر نکلیے ایک کتا تڑپدا ہوا نظر آئے اپنی زبان کڑ کے کتا سنی زمین دے اتے اپنی زبان مریندا بھی آئی سنی مٹی چٹے دا بھی آئی مائی سمجھ گئی کہ کتے نو پیاس لگی ہوئی ہے کتے نو تسا لگا ہے کھوتا نال موجود ہے جھاتی پئیے کوئی بوکا تے رسی نہیں آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا کہ مائی نے اپنا موزہ لہا کے اپنے دوپٹے نو پھاڑ کے لیرا بنا کے اون موزے نال بن کے تے کھوہ وچوں پانی کڈھے تے پانی کڈ کے موزہ سامنے کتے دے چا رکھا ہے کتا پیاس دی وجہ تو تڑپدا پیے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمیندے نا پانی پیون تو بعد کتے نو ہوش آیا اللہ دی رحمت نو جوش آیا اللہ گناہگار بی بی دے سارے گناہ معاف کر دیتے رحمت حق بہانہ میں جوید رحمت حق بہانہ میں جوید اللہ دی رحمت بہانے تلاش کرے دیے آوے تا صحیح بندہ اللہ کریم دے دربار وچ آونا تیدا کم میں بندہ میں اللہ معاف کرن دے اندر ڈھل نہیں لاونی سانو تا بہانہ دی ضرورت ہے رحمت حق بہانہ میں جوید رحمت حق بہانہ میں جوید بہانے اللہ دی رحمت تلاش کریں دیئے بیت اللہ شریف تے نظر کرو سامنے سامنے قرآن دی آیت لکھی ہوئی ہے من یعمل سوءا او یظلم نفسا ثم یستغفر اللہ یجد اللہ غفورا رحیما بیت اللہ شریف تے نظر پوے قرآن پاک دی آیت سامنے لکھی ہوئی ہے من یعمل سوءا او یظلم نفسا ثم یستغفر اللہ یجد اللہ غفورا رحیما او گناہگار بندہ اے نہ سمجھے کہ میں بڑا گناہگار ہاں نہیں نہیں تیرے گناہ جتنے بھی زیادہ ہوئیں لیکن میں اللہ دی رحمت تو دا زیادہ نہیں ہو سکدے بیت اللہ شریف وچ قرآن دی آیت خلاف کعبہ تے لکھی ہوئی اعلان کرے دی بھئیے کہ تسا ناراض رب دے دربار وچ نوے کھلوتے بلکہ غفور و رحیم رب دے دروازے تے کھلوتے ہو آنسو وہاونا تواڈا کم ہے منگنا تواڈا کم ہے تے تواڈیاں جھولیاں رحمتاں نال بھرنا میرا کم ہے شہر الصبر رمضان وی ایو احساس دیواون واسطے آندا ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جیڑا بندہ راتی راج کے کھاوے تے ود کھلو ونی اللہ کریم دی عبادت کرن واسطے ساری رات عبادت کرے دا راوے راج کے کھاون تو بعد تے نال والا پڑوسی بھکھا رہ ونجے آپ نے فرمایا ای رات نو جا کے نفلیاں پڑھن والے عابد بندے نو دس دیو اس بندے دا میں آمنہ دے لال نال کوئی تعلق نہیں پڑوسی بھکھا ہوئے اے رج کے کھا کے اللہ دیاں عبادتاں کرے اے جے بندے نو آکھو او ساڈے وچوں نہیں فلیس منا
کتنی تنبیہ کیتی ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا شعبان دا بالکل آخر ہی صحابہ کرام نو کٹھا فرمایا نے تے فرماون لگے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم میرے ساتھیوں تواڈے تے ایک ایسا مہینہ آون والا ہے جے کر ایک فرض ادا کرے سو اللہ ایک دے بدلے 70 فرضاں دا ثواب دے سی جے نفلیاں ادا کرے سو اللہ نفل دا ثواب فرض دے برابر لکھنا ہے تے آپ نے فرمایا جیڑا بندہ کہ روزے دار دا روزہ افطار کراوے جیویں رب العالمین روزے رکھن والے نو ثواب دیندا ہے ایویں افطار کرن والے نو ہی اللہ ثواب دے سی صحابہ پریشان ہو گئے اللہ دے محبوب ساڈے اپنے گھراں وچ فاقے ہوندے نا ایک ٹائم دی پگدی ہے دوجے ٹائم دی نہیں پگدی کئی دیواراں ساڈے گھر دے چولہے وچ اگ نہیں جلدی اساں کیویں دوجاں دے روزے افطار کرا سکدے ہیں قربان ونجاں شریعت کتنی سوکھی ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا پیٹ بھر کے کھوا نہیں سکدے اگر کوئی بندہ کہ روزے دار نو ایک کھجور دا دانا چا دے وے یار ہاں کھجور دا دانا ہی روزہ افطار چا کریں لسی دا گھڑ چا دے وے ہاں یار روزہ افطار کر گنے کھجور دا ایک دانا بھی نہیں لسی دا ایک گھٹ بھی کول نہیں پانی دا ہر جان تے لبدے آپ نے فرمایا ایک سادے پانی دا گھٹ جے کر بندہ کہ روزے دار نو جا پلاوے یا روزہ اس نال افطار کرنی آپ فرمیندن پانی دا گھٹ دے نال روزہ افطار کراون والے مومن نو اللہ روزے دار دے برابر ثواب عطا کرے دے کتنی دینی چسانی ہے اللہ نے بھی قرآن پاک فرمایا ہے یرید اللہ بکم اليسرا ولا یرید بکم العسرا اللہ دا تواڈے تے آسانی کرن دا ارادہ کریں دے اللہ کریم تواڈے تے تنگیاں نہیں رکھیاں اندازہ لگاؤ پچھلیاں شریعتاں وچ اے مسئلہ ہے اگر بندہ روزہ افطار کرے ہا مغرب دے ٹائم اس تو بعد کھا پی گدا ہے تے جے کر بندے نو ندرا ونجیا آخر نیند تھکا ہویا جو ہویا اگلا بندے نو آئی ویندا ہوندا ہے اونگ آئی ویندی ہوندی ہے جے کر اونگ آ گئی ہے تے بندہ سم گیا ہے تھوڑی دیر بعد اٹھے اگلا روزہ شروع اے پچھلیاں شریعتاں وچ چاہیے پر ساری شریعت وچ اللہ نے آسانیاں چا رکھیاں اکھے کلو اشربو حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر جتنے تونی کالے تے چٹے دھاگے دا نکھیڑا نہ تھیوے او تونی کھا بھی سکدے ہو تے پی بھی سکدے ہو اے جرے ویلے آیت مبارکہ نازل تھئی کالے تے چٹے دھاگے دا نکھیڑا تھیوے اس ویلے تو نہیں کھا پی سکدے ہو حضرت عدیب نے حاتم رضی اللہ تعالیٰ نو انہا اپنے سرہانے دے تلے نو دھاگے جا رکھیں ایک کالا دھاگا دوجا چٹا دھاگا جتنے تو نہیں نکھیڑا دوہاں دا نہ تھیون لگا کھاون پیون دی اجازت ہے ہوتا کافی سارا ٹائم گزر گیا چاننا تھیون لگے تاون کے پتہ لگے اے چٹا دھاگا اے کالا دھاگا سویر ہوئیے آپ صلی اللہ علیہ وسلم دے خدمت وجہ حاضر ہوئے نا اللہ دے محبوب میں تا دو دھاگے اپنے سرانے تلے جا رکھے نا اللہ جو فرمائے کالے تے چٹے دھاگے دا نکھیڑا جتنے تونی نہ تھیوے او تونی کھاون پیون دی اجازت رمضان شریف دی راتاں وچ آپ نے مسکرا کے فرمایا کالے چٹے دھاگے دا اے مانا نہیں سچی مچی دا کالا تے چٹا دھاگا اس تو مراد صبح کاذب تے صبح صادق ہے کالا دھاگا صبح کاذب چٹا دھاگا صبح صادق صبح صادق شروع تھی ہے روزہ بھی تھوڑا شروع تھی گیا ہے احباب دھیان نال میرے الفاظ سنے قرآن پاک جیری زبان بھی نازل ہوئے اے زبان بھی عربی صحابہ دی زبان بھی عربی لیکن جتنے تھوڑی آپ صلی اللہ علیہ وسلم نے نہیں سمجھایا او تھوڑی قرآن دا اے مقام صحابہ بھی سمجھ نہیں آیا
میاں علی دے منکرین حدیث آکھدے نے ساکو حدیث دی کیڑی لوڑ ہے کہ اصحاب قرآن کو سمجھ سکتے ہیں جنہ دی زبان وچ قرآن نازل تھیندا پیا ہے او آمنہ دلال کل سمجھن گئے بیٹھے آسانیاں چ رکھیاں اللہ کریم نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے رب العالمین دا اعلان ہے، میں آمنہ دلال نو اللہ دسایا ہے، میرے محبوب اعلان فرمانے ہو میں اللہ دی طرفوں الصوم لی وانا اجزی بہی وفی روایت الصوم لی وانا اجزا بہی، روزہ صرف میں اللہ کریم واسطے خاص ہے، باقی جتنیاں بھی عبادتہ ہوئیں ہر عبادت دا دوجے نو پتہ لگویں دے، نماز پڑھو ہورا نو پتہ لگ سی، چلو یار محلے والا نو پتہ نہ لگے، گھر وچ بندہ نماز پڑھے گھر والا نو تا پتہ لگنے، بندہ زکات دیون لگے نہ نوی چاہے لیکن گھنن والے دے ذہن وچ تے ہون جے گھوڑے دے دوڑن دی آواز آندی پئی حیران تھی کہ دیکھ دے نال نال کالے رنگ دا غلام ایاز وی گھوڑا اپنا نال نال کٹھے دوڑیندا ہے۔ محمود حیران ہو کے پوچھا ایاز تینوں اشرفیاں دی ضرورت نہیں؟ ایاز آکھن لگا نہیں نہیں محمود مینوں اشرفیاں دی ضرورت نہیں، اشرفیاں والے دی ضرورت ہے۔ کہ مانا جینوں اشرفیاں والا مل گیا انہوں سب کچھ مل گیا، اکھے الصوم لی وانا اجزی بہی وفی روایت الصوم لی وانا اجزا بہی، روزہ صرف میں اللہ واسطے کینوں پتہ نہیں لگدا تے روزے دا بدلہ میں اللہ آپ ہاں، کہ مطلب جینوں اللہ مل گیا انہوں سب کچھ مل گیا، پچھو کے رہ گیا اللہ اللہ۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں اولہ رحمت اوسطہ مغفرت آخرہ اتق من النار او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ رمضان شریف دا پہلا دہاکہ اللہ دی رحمت دا دہاکہ ہے تے رمضان دا درمیان والا دہاکہ اے اللہ دی طرفوں بخشش دا دہاکہ ہے تے نمبر 3 آخری دہاکہ اے تا جہنم تو نجات پاون دا دہاکہ ہے۔ اللہ اللہ کنان ایک بندہ تے پہلے دہاکے جرامتاں شروع تھی وینیاں تے جیرے کچھ گناہگار ہوئے روزے رکھے گناہ معاف تے اگلے دہاکے وچ غلطیاں معاف ہونا شروع ہو گئیاں تے جیرے بالکل زیادہ گناہگار ہوئے روزے رکھے نیا دل پاک ہوئے باطن پاک ہوئے اللہ چھے کر دے انہوں جہنم تو نجات دے پروانے عطا کر چھوڑیں دے۔ اللہ اللہ تے رمضان شریف دے راتیاں وچ رب العالمین دی طرف آواز آ دیئے حل من تائبن ہے کوئی توبہ کرن والا جو میں توبہ قبول کراں۔ آمنہ دلال فرمیندے رمضان دی رات وچ آواز آ دیئے اللہ کریم دی طرفوں حل من مستغفرن ہے کوئی گناہاں دی بخشش منگن والا کہ میں اللہ اس دے گناہاں نو معاف چا کراں تے تیجی آواز آ دیئے ہے کوئی میں اللہ دی رحمت منگن والا جو رحمتاں دیاں بارشاں کر دیواں تے ساڈے دیہی دے روزے بھی گناہاں وچ گزر گئے تے رمضان دیاں راتاں بھی اللہ دی نافرمانی وچ گزر گئیاں۔ آپ صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام نو فرمایا ذرا نیڑے آ ونجو میرے منبر دے، صحابہ کرام قریب ہو گئے، رحمت کائنات صلی اللہ علیہ وسلم اپنے منبر شریف دے پہلی سیڑھی دے اوتے قدم رکھے فرمایا آمین، دوجی سیڑھی تے قدم مبارک رکھے فرمایا آمین، تیجی تے قدم رکھے فرمایا آمین،
صحابہ حیران ہو گئے، اللہ دے محبوب ترے واری تسا آمین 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 فرمائے، گل سمجھ نہیں آئی، اگے تا تسا اے جی عمل کریں نہیں کیتا۔ اللہ دے حبیب رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمائے تے نال مسئلہ اے بھی حل ہو گیا۔ توحیدیو تانوں مبارک ہوے، جویں تواڈے عقیدے دی تائید اللہ دا قرآن کریں دے، انہیں تواڈے عقیدے دی تائید آمنہ دے لال دا فرمان بھی کریں دے۔ صلی اللہ علیہ وسلم آپ نے پہلی سیڑھی تے قدم مبارک رکھے تا اتلی دو سیڑھیاں تے کوئی نن، جے وچالے والی سیڑھی تے قدم رکھے تا باقی دو تے کوئی نن، تے تریجی تے قدم رکھے تا باقی دو دے اتے کوئی نن۔ کدے گیا مسئلہ حاضر ناظر؟ کہ دم بدم پڑھو درود، حضرت بھی ہیں یہاں موجود۔ کدے گیا حاضر ناظر والا مسئلہ؟ ایک سیڑھی مبارک قدم رکھا ہے تا اتنی اڈو تے کوئی نہ۔ علماء کرام حدیث تے بڑی بیان کرے نن رمضان شریف دے موقع تے، سنن والے نہیں پوچھ دے حضرت جس ویلے پہلی سیڑھی تے قدم رکھا نے اتلی ڈو تے تا کوئی نہ، بد حاضر ناظر والا عقیدہ کیویں بیٹھے بیان کریں دے ہو؟ اللہ دے محبوب بڑا عجیب عمل سا ویکھائے، رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا آ گیا میرے کول جبریل، میں پہلی سیڑھی تے قدم رکھے تے جبریل بد دعا کیتی ہے، من ادرک ابویہ الکبر، جڑے بندے دے والدین ضعیفن، والدین دے بڑھاپے نو بندے نے پایا تے اپنے ضعیف والدین دی خدمت کر کے جڑے بندے نے جنت حاصل نہیں کیتی، ہلاک ہوئے او بندہ، میں آکھے آمین، ہلاک ہوئے او بندہ جنہیں بندے اپنے ضعیف والدین دی خدمت کر کے جنت نہیں کھٹی۔ اللہ اللہ، تے اے بھی قرآن دا راہ سنی وجہ والدین دی خدمت کرنی کیوں ہے؟ اب آپ جاگ دے بیٹھے ہو، شاید میری زندگی وفا نہ کرے، ذہن حاضر رکھا ہے، اے جو بار بار اللہ قرآن پاک وچ فرمایا ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے والدین نال احسان کرو۔ کیوں؟ اب آپ کی توجہ ہے نا، خوب ذہن حاضر رکھا ہے، مت میری زندگی وفا نہ کرے، مت میں نہ سنا سکا۔ ضعیف والدین دی خدمت کر کے جنت نہیں کھٹی، ہلاک ہوئے او بندہ۔ آمنہ دلال فرمائے آمین۔ والدین دی خدمت کیوں کرنی ہے؟ پہلی وجہ تا یہ ہے کہ والدین اپنی اولاد دے دنیا تے آمن دا سبب ہن۔ والدین نہ ہوندے تا اولاد دا وجود کیویں دنیا تے آویا؟ اے والدین اولاد دے وجود دا سبب ہن۔ ٹھیک ہے پیدا کرنا اللہ تعالی ہے، انسان دے وجود نو بناون اللہ تعالی ہے، پر سبب کون ہن؟ والدین۔ ایک راز ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا، والدین نال احسان کیوں کرنے کہ اپنی اولاد دی خدمت کریں دن بغیر کے لالچ دے، کوئی پیسے شیسے گھن دے، کوئی تنخواہ نہیں گھن دے، کوئی معاوضہ نہیں گھن دے، اپنی اولاد دی دنیا دا کوئی بندہ تا دکھاؤ چاہ جرا بغیر معاوضے دے کہیں دی خدمت کرے سوائے والدین دے۔ بھیران نال چنگئی کرے سی، ضرور امید ہونی ہے میں اس نال چنگئی کرے نہ میرے نال بھی چنگئی کرے، پر والدین بغیر کہیں عوضے دے خدمت کرے نا، بغیر معاوضے تے عوض دے خدمت کرے نا۔ وَبِالْوَالِدَيْنِ احسانا، کیوں والدین نال احسان کرنا ہے؟ اولاد دی تربیت کرے تربیت کرے تربیت کرے تے کدی بھی انہاں دے دل تے بوجھ نہیں آندا۔ والد جو اپنے پوتر نو 100 بار سمجھاوے تھک وے سی نا، ایک بار سمجھے سی وس سمجھے سی وس سمجھے سی، کدی ماں پیو نہیں تھک دے اپنی اولاد دی تربیت تو۔ وَبِالْوَالِدَيْنِ احسانا، والدین نال کیوں احسان کرنا ہے کہ اپنی اولاد دی ترقی دیکھ کے تے خوش تھی نن، سوائے والدین دے صفت گھٹ لبنی ہے۔ وَبِالْوَالِدَيْنِ احسانا، والدین والد تے والدہ اے او دو ہستیاں
پوری کائنات وچ جیڑی اپنی اولاد تے حسد نہیں کرینیاں بھرا بھی حسد کر چھڑے نے انہوں نے حضرت یوسف علیہ السلام دے بھرا حسد نہیں کیتا حالانکہ اللہ دے پیغمبر دے بیٹے ہن لیکن والدین اپنی اولاد تے حسد نہیں کریں دے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا آمین صحیح والدین دی خدمت کر کے جنت حاصل نہیں کیتی ہلاک ہوئے او بندہ امام یا فرمایا آمین جبریل بد دعا کرن والا آپ آمین آکھانا لے جبریل بد دعا کیتی من ادرک رمضان فلم یغفر لہو جنہیں بندے دی زندگی وچ رمضان دا مہینہ تے بندے نے اپنی غلطیاں اللہ تو معاف نہیں کروائیاں ہلاک ہوئے او بندہ آمنہ دلال فرمایا آمین تریجی وار جبریل آکھے من ذکرت عندہ فلم یصلی علیک جیرے بندے دے سامنے توڑا اسم گرامی نام نامی آیا ہے محمد صلی اللہ علیہ وسلم تے اس بندے نے درود شریف نہیں پڑھا ہلاک ہوئے او بندہ رسالت ماب صلی اللہ علیہ وسلم فرمائے آمین آپ دا اسم مبارک اگو آئے تے بندے درود شریف نہیں پڑھا کہ انگوٹھے نہیں چمے من ذکرت عندہ فلم یصلی علیک درود نہیں پڑھا رمضان شریف دا مہینہ ہی آوے تے بندہ غلطی اللہ تو معاف نہ کراوے ہاں من صام رمضان ایمانا واحتسابا قد غفر له ما تقدم من ذنبه قال النبي صلى الله عليه وسلم من قام رمضان ایمانا واحتسابا قد غفر له ما تقدم من ذنبه جیڑا بندہ رمضان شریف دے مہینے وچ دن نو روزے رکھے تے جڑا بندہ رمضان دی راتاں وچ رات نو قیام کرے رب العالمین دا قرآن پڑھے تے سنے آپ فرمیندن روزے رکھن والا بندہ رات نو قیام کرن والا بندہ قرآن سنن سنا والا بندہ پہلی شرط ہے ایمان غیر اللہ دا پجاری نہ ہوئے قبرہ دا پجاری نہ ہوئے تعزیت تبوت دے سامنے جھکن والا نہ ہوئے غیرہ دیاں منتا منوتیاں منن والا نہ ہوئے غیرہ دیاں پکارا کرن والا نہ ہوئے ایماندار ہوئے تے نمبر دوئے تے صحابہ دل دی نیت بھی اے ہوئے اللہ میرے تے راضی ہونجے اے دو شرطان نال جنا بندہ روزے رکھے یا رات نو قیام کرے قرآن سنے تے سناوے قد غفر له ما تقدم من ذنبه اللہ اس بندے دے پہلے گناہ رحمت نال معاف کر چھڑیں دے پر ایک گل حباب ذہنی جنک ہے جیرے بندہ دے حقن جے تو نہیں بندے آپ معاف نہ کریں اللہ ہی معاف نہیں کریں دا کہ بندے دا حق مارا ہوئے اگر جتنے تو نہیں ہو مظلوم آپ معاف نہ کرے او تو نہیں بندہ لکھ وار بھی معافیاں منگے اللہ ہی معاف نہیں کریں دا چاند رمضان شریف دے متعلق مسئلے عرض کر چھوڑیں ہوں دو جانداز سنا ہے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن اللہ روزے جو رکھڑے نا چلو ایک مہینہ روزہ رکھے نے ہیں کہ ہور مہینے چا رکھے نے ہیں مہینہ جو پورا کرنا ہے کہ ہور مہینے چا کرے نے ہیں فرمایا نہیں رمضان دے مہینے جو روزے رکھنے نا اللہ رمضان دے مہینے جو کیوں رکھنے نا کہ ہور مہینے چا رکھوایا فرمایا نہیں شہر رمضان الذی انزل فیہ القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان رمضان دا مہینہ ہوئے جس وچ قرآن پاک نازل کیتا گیا ہے تے عجیب گل ہے جڑے شہر وچ قرآن نازل ہوئے او شہر سارا تو افضل او شہر سارا تو
جیرے شہر وچ قرآن نازل ہویا ہے او شہر سارا تو افضل تے جیرا فرشتہ جبریل قرآن نو گھل کے آئے او فرشتہ سارا تو افضل تے جیرے صحابہ سب تو پہلے آمنہ دلال دی زبان وچوں قرآن سنن والے او صحابہ ساری امت وچوں افضل تے جیری رات وچ قرآن نازل ہوئے او رات ساری راتاں وچوں افضل جیرے مہینے وچ قرآن نازل ہوئے رمضان او مہینہ سارے مہینہ تو افضل تے نمبر ہور جیرے پیغمبر دے قرآن آئے پیغمبر بھی سارے نبیاں تو افضل اللہ اللہ جیدہ جیدہ تعلق قرآن نال بندا گیا ہے او بندہ افضل بندا گیا ہے اشاعت و توحید والوں تانوں مبارک ہوے لوگاں دا تعلق ہونے کتاباں نال لوگاں دا تعلق ہونے خواباں نال لوگاں دا تعلق ہونے قصہ کہانیاں نال الحمدللہ اشاعت و توحید و سنت دا تعلق شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ دے مریداں دا تعلق پیر سید عنایت اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ دے مریداں دا تعلق اللہ کریم دے قرآن نال تے جیدا تعلق قرآن نال بڑھدا گیا او افضل تھیدا گیا اللہ اللہ اندازہ لگاؤ شہر اکھے اللہ ہور کے مہینے جو روزے چا رکھوا میں آکھے نا رمضان جو روزے رکھوا ہونے نا کیونکہ اسے مہینے دے اندر قرآن پاک آیا ہے ایک پاسو رمضان دوجے پاسو قرآن زین حاضر احباب دے آپ صلی اللہ علیہ وسلم فرمینن ایک پاسو رمضان دوجے پاسو قرآن وچ کھلوتے گناہگار انسان ہے قیامت دا میدان حساب گھنن والے اللہ رحمان ہن کے بنسی پریشان کھلوتے گناہگار انسان آپ صلی اللہ علیہ وسلم فرمینے نا روزے رمضان دے ایک پاسو آوے سے نا اللہ کریم اسائنو حلال کھاون تو روکا ہی روزے دی حالت حلال نہیں کھاندا میں سفارش کرے نا دوجے پاسو قرآن آوے سی اللہ ای گناہگار دی میں سفارش کرے نا کہ رات نو جا کے قرآن سندا بھی ہے سنے دا بھی ہے اللہ فرماوے رمضان تے قرآن میں تو سانوہاں دی سفارش قبول کر کے ای گناہگار انسان واسطے غفران تے بخشے دا فیصلہ پیا کرے نا رحمت حق بہانہ میں جو یاد اللہ تو پچھن والا پیدا ہی نہیں ہویا آ جا کے نظر میرے ہر ذرہ گلستان است آ جا کے نظر کارے ہر ذرہ بیابان است رحمت دی نظر کرے اجڑے ہویا نو وسا دے وے تے جے کر قہر والی نظر کرے وسدے ہویا نو اللہ برباد کر چھوڑے اللہ تو پچھن والا پیدا ہی نہیں ہویا تے ایک اور گل بھی ذہن وچ رکھے رمضان المبارک بھی جڑا قرآن نازل ہوئے اس قرآن دا ایک نام ہے الفرقان حق تے باطل دے درمیان فرق کرن والی کتاب تے ایو رمضان المبارک دا مہینہ ہے جیرے مہینے دے اندر بدر دی جنگ ہوئی آئی جیرے ویلے 313 صحابہ نہتے ہگ باسوں چند بندہ کل تلوارہ ہن تے مقابلے دے اندر 1000 کافرہ دا لشکر آیا کھلوتے بدر دے میدان وچ انہاں دی تعداد بھی زیادہ صحابہ دی تعداد بھی تھوڑی انہاں دا اسلحہ بھی وافر صحابہ دا اسلحہ بھی کم انہاں دے حصے وچ پکی زمین آ گئی ہے تے صحابہ دے حصے وچ ریتلی زمین ہے ٹر دل تے پیر زمین وچ دھس ویندے نا پانی تے بھی قبضہ کیتی کھلوتے ن کافر صحابہ کول پانی بھی نہیں پہلے میں عرض کر چکا تمہید وچ کہ رمضان شریف دا اللہ جرا مسئلہ ذکر کیتے ہیں قرآن پاک وچ اے اصل موضوع چلدا پیا جہاد دا تے وچالے اللہ روزہ دا مسئلہ شروع کر دیتا ہے فرمایا ہے جے کر رمضان شریف دے روزے رکھ کے بھوک تے پیاس برداشت کرن دی عادت پیدا کرے سو تا جہاد دے اندر بھوک تے تس برداشت کر سکسو جڑا بندہ اپنے گھر وچ بھوک تے پیاس برداشت نہیں کر سکدا او دشمن دے سامنے کیویں بھوک تے پیاس برداشت کرے سی اے راز ہے کھلوتن جی سامنے
اللہ کریم نے منظر بیان فرمایا سورۃ الانفال نامے پانے داندان سنے تے مت میں دعا کراں اللہ کریم فرمیندے قرآن باغ وچ آیت نمبر 11 اذ یغشیکم النعاس امنۃ منہ وینزل علیکم من السماء ماء رب العالمین نے جڑے 313 صحابہ کھلوتے ہن انہاں کھلوتے ہوئے صحابہ کرام نو سما دتا ہے کھلوتیاں نو سما دیتا ہے اے کہ مطلب اے او نیند رہی جی میں ڈرائیور والی نیند روندی ہے نعاس اس نیند نو سدے دن عربی کلام وچ کہ اکھیاں تا بندے دیاں کھلیاں راویں لیکن بندے دا دماغ سم ونجے ڈرائیونگ کریں دا پیا ڈرائیور دماغ سم گئی اکھیاں کھلیاں ہوئیاں صحابہ کرام وی کھلوتے میدان وچ اکھیاں کھلیاں ہوئیاں لیکن دماغ اللہ کریم نے سما دیتے اللہ کریم کیوں سمائی فرمایا امنۃ منہ اس واسطے سمایا تاکہ صحابہ دی پریشانی دور تھی ونجے کیونکہ بندہ سم ونجے پریشانی بندے دی مک ویندی ہے ایک راز اکا نہ مکے کچھ تو ضرور گھٹ میں دیے تے نمبر وَيُنَزِّلُ عَلَيْكُم مِّنَ السَّمَاءِ مَاء اللہ کریم نے بارش نازل جنگی تھی او جیری پکی زمین تے قبضہ کیتی کھلوتے ہن اتھا چکڑ بن گئی ہے ڈھاون لگے مکے والے کافر تے صحابہ دے حصے دی ریتلی زمین جم گئی ہے انہاں کول پانی کوئی نہیں اللہ نے بارش نازل کر کے پانی دا انتظام ہی کیتا ہے چاہ تے نال اللہ کریم نے اعلان فرمایا اے میرے آمنہ دلال دے ساتھیو گھبراون دی لوڑ نہیں چند منٹ قرآن پاک دے حوالے سنے تے میں دعا کراں فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ او لوگو میں اللہ کریم نے مدد کی تھی صحابہ کرام دی آمنہ دلال صلی اللہ علیہ وسلم رو دے بیان یہ رمضان دا مہینہ آئی روزے دی حالت دے رو رہے صحابہ کرام رو رہے آپ صلی اللہ علیہ وسلم نے ہاتھ بلند کی دن ہاتھ اتنے اچھے کی دن اتنے اچھے چادر مبارک بھی موڑھا تو دلے ڈھے بھئیے تے عرض کریں دن پروردگار جے کرے مٹھی بر ایماندار شہید تھی گئے کیا متونی تیری خالص عبادت گن والا بلدہ نہیں راونا احباب پڑھ دے نو پہ سن دے نو پہ اخباراں کیا پیا تھی دے کعبہ لیچ زبردستی لوگاں دیاں داڑھیاں منوائیاں جا رہی ہیں زبردستی عورتوں برکے لہاون تے مجبور کیتا جا رہا ہے اللہ اج ساڈی وتو التجا ہے جڑی آمنہ دلال نے التجا کیتی ہے جے کر طالبان دا اسلامی نظام دا بلند کیتا ہے جھنڈا تلے ہو گیا اللہ ہو سکدے ود قیامت ہونی اے جئی مملکت وجود وچ نہ آ سکے اللہ آپ نصرت فرما آمین آکھو اللہ اللہ رب العالمین نے اعلان چا فرمایا اچھا اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم میں اللہ کریم وعدہ بیاں کرے نا توڑے نال حضرت صدیق اکبر ہے چادر مبارک نو چاہے امام الانبیاء دے موڑھیاں تے رکھے اللہ دے محبوب بس کرو اور توڑی عاجزی تے زاری سارے کو ڈٹھی نہیں میں دی تے رب العالمین نے اعلان چا فرمایا سورۃ دنا سورۃ الانفال نامہ پارا مالک کائنات دا قرآن میرے سامنے کھلنا ہوئے اللہ کریم فرمیندن انی ممدکم بِأَلْفٍ مِّنَ الْمَلَائِکَةِ مُرْدِفِینَ یہ کافرہ دی تعداد 1000 ہے تھوڑی تعداد تھوڑی ہے میں اللہ کریم 1000 فرشتے نازل کرن والا اقبال ہے فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں گردوں سے قطار اندر قطار ابھی مکے والے
آکھن لگے 1000 فرشتے مقابلے وچ آ رہے ہیں، سنو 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 سنو، 2500 بندے ہو آون والے، ساری تعداد 3000 ہو ونجنی ہے۔ رب العالمین فرمائے میرے محبوب اعلان کرنے ہو، اذا تقول للمؤمنین ألن يكفيكم من يمدكم ربكم ب3000 من الملائكة منزلين۔ اللہ کریم 2000 اور فرشتے نازل کر گئے، فرشتہ دی تعداد بھی 3000 کر چھوڑے سی۔ مکے والے آکھن لگے 2000 اور بندے بھی آوے سے نا، ساری تعداد 5000 ہو ونجنی ہے۔ اللہ فرمائے اعلان کرو میرے محبوب، یمددکم ربکم ب5000 من الملائکہ مسومین۔ انہاں دی تعداد 5000 تھئی، میں اللہ 2000 اور فرشتے بھیج گئے، فرشتہ دی تعداد ہی 5000 کرنے سا 313 بندے غالب آ گئے تے 70 مکے دے کافر سردار مارے گئے تے 70 سردار انہاں دے قیدی ہو گئے۔ خلاصہ میں عرض کیتا ہے، اگلے جملے سارے احباب دھیان نال سنائے۔ 70 مکے دے سردار مارے گئے، 70 سردار قیدی تھی گئے۔ ابو سفیان نے قسم چاہیے اجڑ تونی مسلمان کوئی نہ ہوئے اس ویلے کہ میرے تے غسل کرنا حرام ہے، جتنے تونی میں انہاں 70 بندہ دا بدلہ نہ گھنا۔ اعلان چا کیتا سی، تیاری کرو نکلو میدان وچ۔ 3000 بندے کٹھے تھی کے آ گئے احد دے میدان دے اندر۔ جنہ حاجیاں یا عمرے کرن والے بھائیاں نو خوش نصیباں نو اللہ کریم نے وہ منظر دکھایا ہے۔ احد دا میدان ہے، احد دا پہاڑ ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نو پتہ چلے آ گئے بدلہ گھنن واسطے اپنے 70 انہاں بندہ دا جڑے اسانے غریباں دے تو مارے گئے ہن، 70 قیدیاں دا بدلہ گھنن واسطے رمضان شریف دے مہینے وچ بدر دا جڑا مارکا ہوئے اللہ کریم فرمادا ہے الفرقان، قرآن نازل ہوئے رمضان وچ، قرآن بھی فرقان حق تے باطل وچ فرق کرنے والا ہے۔ تے جڑا غزوہ بدر ہوئے اللہ فرماندے او کیڑی دیوار ہے یوم الفرقان، حق تے باطل دے درمیان نکھیڑا تھی گیا ہے کہ جنہ مظلوماں نو ظلم کر کر مکے والا نے کڈا ہے، جنہ دی گردن وچ رسیاں پا گے کھسی ٹانے پتھریلی زمین اتے تبدی ریتاں دے لٹایا نے، سینے تے پتھر رکھے نے، بکسے اگاراں دے لٹایا نے، اج او مظلوم غالب ہے کھلو دے نا اللہ کریم دی نصرت امداد نال۔ تے ابو سفیان قسم جا چاہیے غسل کرنا حرام ہے، جتنے تونی میں بدلہ نہ گھنا انہاں 70 اپنے موئے ہوئے بندیاں دا۔ خیر احد دے میدان وچ آئے 3000 بندہ نال ہی آپ صلی اللہ علیہ وسلم نال 1000 بندہ ٹرے تے جڑے ویلے احد دے مقام تے پہنچے 300 بندے پچھو تے ول پے منافق ہن۔ عبداللہ ابن ابی انہاں دا سردار ہے، آکھن لگے تا خودکشی ہے کہ 3000 سانو مسلح لشکر نال لڑاونا چاہندے ہو۔ 300 بندے پیچھے ول پے رہ گئے 700 مخلص صحابہ۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا 50 صحابہ کرام دے دستے نو تساں ادھر عمل کراونا ہے، ایتھوں بالکل نہیں ہٹنا۔ خیال کرے باویں فتح ہوے تے باویں شکست، صحابہ کرام 50 دی تعداد وچ دستے نے سنبھال کے دے درے نو تے جڑے ویلے لڑائی شروع ہو گئی ہے مومن بندہ تا لڑدا ہے اللہ کریم دی نصرت، اللہ کریم دی نصرت دے بھروسے اتے اپنی ایمانی جرأت تے طاقت نال تا پتہ لگے لاسے دے اندر میدان جنگ دا پاسا ہی تبدیل تھی گئے، کافر ملن لگ گئے جی میدان چھوڑ کے۔ او جڑے 50 صحابہ کرام درے دے موجود ہن انہاں کہ ہن تا فتح تھی گئی ہے درا چھوڑ لے ہو۔ امیر آنکھ دے بھی رہ گئے حضرت عبداللہ یار نہیں چھوڑنا کہ فتح جو
تھی گئی ہن کے ہر جے تلے لین حضرت خالد ابن ولید رضی اللہ تعالی عنہ اجن تونی مسلمان کوئی نہ ہوئے اس ویلے تونی کفار دی طرف ایک کمانڈر تے لیڈر بنے ہوئے ہیں انہاں جو ڈٹھے درا خالی ہے پچھلے پاسو چکر لا کے آ گئے کافراں دی ایک دستے نو گھن کے آ گئے حملہ جنگی دین مسلمانوں تے 70 صحابہ شہید تھی گئے 70 صحابہ زخمی تھی گئے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے 11 ٹکڑے ہوئے اس موقع دے ہوتے نبی علیہ السلام دی اکھیاں مبارکہ میں جو آنسو جاری ہو گئے نا صحابہ نو بڑی پریشانی آ گئی ہے قرآن دے الفاظ ذرا دھیان نال سنے لوگ اج حیران ہیں نا اے طالبان نال کے تھی گئے اے سوال اج دا نہیں اے نواں نہیں یہ پرانا سوال ہے یہ سوال صحابہ دے ذہن وچ بھی آیا ہے او قرآن نال جواب دیون لگا رب العالمین دی لا ریب کتاب 4 12 سورۃ آل عمران بہت سارے اللہ جواب دیتے نا میں قرآن دا ایک دو انداز تانوں سناون لگا رب العالمین فرمیندے نا یمسسکم کرہن فقد مسل قوم کرہم مثلہ وتلک الایام نداولھا بین الناس صحابہ پریشان تھی گئے ہو 70 سارے شہید تھی گئے احد وچ تے 70 سارے ساتھی زخمی ہو گئے آمنہ دے لال بھی زخمی ہو گئے جے تواڈے 70 شہید ہوئے تے بدر وچ تساں وی تا 70 انہاں دے مردار کیتے ہن 70 قیدی تساں انہاں دے بنے ہن او وقت یاد کرو نا تے جے او 70 مر وی گئے او تا گئے فنار جہنم وچ تے جے تواڈے 70 شہید تھی گئے تا میں اللہ اعلان کرے نا لا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربہم یرزقون یہ او مر وی گئے سیدھا جہنم دے گھر گئے جو دشمن ہن آمنہ دے لال دے قرآن دے اللہ دی توحید دے تے جے گر تواڈے 70 شہید ہو گئے سیدھے جنت وچ تساں کیوں پریشان تھی دے ہو جان دی ہوئی تو اسی کی تھی حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا اللہ کی میں شکست ہو گئی ہے اللہ فرماتے لے یعلم اللہ الذین آمنوا ویتخذ منکم شہداء اللہ اے ظاہر کرنا ہے کہ پکا ایماندار کون ہے لیکن میرے محبوب نال کھلودا کون ہے صحابہ آکھن لگے 70 شہید تھی گئے 70 سارے زخمی تھی گئے اس نقصان دے باوجود آمنہ دے لال دا ساتھ چھوڑنا نہیں واللہ لا يحب الظالمین وتلک الایام نداولھا بین الناس اللہ فرمایا تانوں شکست آ گئی ہے تے کافر تورے تے غلبہ پا گئے کوئی پرواہ نہیں کیوں اللہ کریم کیوں اکھے کدی کینو غالب کرنا کدی کینو مغلوب کرنا اے میں اللہ دے اختیار وچ میں اللہ کریم دیواراں تبدیل کرے دا رہنا صدا فتح بھی نہیں راونی صدا شکست بھی نہیں راونی کدی فاتح مفتوح نظر آندے کدی مفتوح فاتح نظر آندے لیکن میں اللہ ظاہر اے کرنا ہے وَلَيُمَحِصَ اللَّهُ الَّذِينَ آمَنُوا وَيَمْحَقَ الْكَافِرِينَ ایماندارانو نہیں کھیلنا ہے کافرانو مٹاونا ہے اس واسطے شکست والا منظر سامنے آئے تے تساں کے سمجھ دے ہو کیوں سانو شکست ہوئے ام حسبتم من تدخل الجنہ میں اللہ دا قانون ہے کہ گل پھول پٹن تو پہلے کنڈے برداشت کرنے پوندے جنت وجنا کوئی سوکھ ہے جنت کوئی آسان تا نہیں گلوں سے پہلے خار برداشت کرنے پڑتے ہیں یہ تکلیف توڑے تے آئیے تاکہ استقامت حوصلہ پیدا ہونگے اشارہ تا کیتا ہے آج جے کائنات جو منظر دیکھ رہی ہے دنیا کہ ہو رہی ہے افغانستان دے اندر یہ سوال کوئی نواں نہیں یہ پرانا سوال ہے صحابہ دے ذہن وچ بھی آیا ہے لیکن صدا ہکو وقت نہیں رہندا ہوندا صدا ہک وقت نہیں رہندا ہوندا
کدی فتح دے کدی شکست ذہن وچ حاضر رکھے جملے احباب رمضان شریف وچ اترا قرآن اسے مہینے وچ ہوئے بدر دے میدان جنگ دا واقعہ تاکہ نکھیڑا تھی ونجے ایماندار پکے کون ہی نا تے اسے موقع دے اوتے آپ صلی اللہ علیہ وسلم فرما گئے صبر دا مہینہ روزے رکھن والے ساس تھی دے بھوک کے ہوندی ہے تس کے ہوندی ہے تے اور بھی اے راز رمضان دے روزاں وچ جڑا گھر وچ بھوک تے تس برداشت نہیں کر سکدا میدان جنگ دے اندر بھوک تے تس کیویں برداشت کرے سی او رمضان دے روزہ دا فلسفہ جے رمضان دے مہینے وچ حلال بندہ نہیں پیا کھاندا کیوں حلال نہیں کھاندا روزے دی حالت وچ اللہ مینوں دیکھدا پیا ہے کہ رمضان شریف دے مہینے وچ روزے دی حالت وچ حلال کھاونا مننے تے باقی 11 مہینے حرام کھاونا مننے جی میں اتھا ایک خیال ہے اللہ دیکھدا پیا ہے تا باقی 11 مہینہ چیو تصور پکاونا ہے اللہ کریم دیکھدا پیا ہے اللہ رمضان شریف دیاں بھرپور برکتاں نال سانو نوازے بھرپور تیارے دی توفیق دے وما علینا الا البلاغ باری آمد شور کی کیسٹیں خریدنے اور بھروانے کے لیے کمری کیسٹ لاری اڈا میاں والی پر تشریف لائیں ان کے علاوہ تمام علماء کرام کی کیسٹیں خریدنے اور بھروانے کے لیے کمری کیسٹ میوزک سینٹر لاری اڈا میاں والی پر تشریف لائیں شکریہ محمد تبعتنا وإياكم والبدع فإن البدعة تهدي إلى المعصية ومن يعص الله ورسوله فقد ضل وغوى وعليكم بالإحسان فإن الله يحب المحسنين ولا تقنطوا من رحمة الله فإنه أرحم الراحمين أعوذ بالله من الشيطان الرجيم وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم قديم مالك رب الرؤوف الرحيم الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان الآية قال النبي صلى الله عليه وسلم من صام رمضان إيمانا واحتسابا قد غفر له ما تقدم من ذنبه وقال النبي صلى الله عليه وسلم من قام رمضان إيمانا واحتسابا قد غفر له ما تقدم من ذنبه وقال النبي صلى الله عليه وسلم قال الله الصوم لي وأنا أجزي به وفي رواية أنا أجزى به أو كما قال أيها الناس أنيبوا إلى الله اتقوا الله وحدوا الله اسلموا لله ادعوا الله فإنه مجيب قريب الله اللهم أيد الإسلام والمسلمين اللهم انصر الإسلام والمسلمين اللهم اهلك الكفرة والمشركين اللهم شتت شملهم اللهم فرق جمعهم اللهم باعد بينهم اللهم زلزل أقدامهم اللهم دمر ديارهم اللهم خرب بلادهم اللهم بدل أحوالهم اللهم خذهم أخذ عزيز مقتدر اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم وجعلنا منهم اللهم اخذل من خذل دين محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم أيها الناس اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. رامان کیسٹ ہاؤس نیو لاری اڈا کرور کوٹ. آج کے پروگرام کی تمام قسطیں بھی مل سکتی ہیں.